دعا برائے ظہور امام شمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہ مکن ولی کل حجت الناس صلواتک علیہ وآلہ وحفی حساب کل ساعت ولی جان حافظا قیدا تسکرہ ورزقت وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد جل فجر یا مولت ایاء سیدہ یا مولت ایاء سیدہ الہی عظمت وآل محمد صدقہ وارث زمانہ دا جلد ظہور یوسف سیدہ دن لین چمڑ دے قابل بنا جدن ماتمی پرشانن پرشانیاں تکلیفاں دور فرما مکروزن قرض ادا فرما جتنے ماتمی عزادار سادات غیر سادات ملت دے شہداء حاضرین مجلس دے جتنی مرومین بالخصوص بانیان دے جو مرومین مالک درجات بلند فرما ذکر دے صدقہ دعائے بھائی شفیر عباس دے زبان کلامی تاثیر عطا فرما مرحوم مغفور ذاکر چاچا زوار غلام سجاد حسین سوکڑی صاحب مالک درجات بلند فرما جتنے بیمار ہیں اس بیمار دا واسطہ ہی جندے بیماری درنا ہے غیرت جڑا 40 سال رات رو کے بھی آدھا مظلوم بابا وہ میرے کہنو کچھ نہ کھڑا لا بابا میرا پردیسی بابا بابا میں تے کو ہونج نہ ہرنا جی میں تے کو رومن دا حقا اس بیمار دا صدقہ جتنے مادمی بیمار ہیں مالک سیت عطا فرما جتنی جولیاں سکتی ہیں اس بی بی دی غربت دا واسطہ ہی جڑی 11 محرم دنی کربلا دے تپ دے بل دے میدان اچ جڑا رونا ہے بیٹھو کربلا دے تپ دے بل دے میدان اچ جولی والا پتر جنہیں توجہ میرے پاس ہے تتی ریت تے سما کے ٹر پئی فطرت سیدہ دا قیام گھر دی مستور ہوئے تے ماں دی جولی چ ہوئے پتر جوانی ہوئی ماں کو اپنے ویڑے چی کام پہ ونجی عادت ہوں دی اس پتر سما کے ٹر دی اگا ہے تے قدم قدم تے دیکھ سی انہیں جتھا پتر ہوں دس جڑے ہے کر سکتے ہو بیمارہ دے 11 محرم دے نہیں کربلا دے میدان چو جڑا محمل ٹھوڑے محمل اگاں ٹر دین میری ماں ٹر دے ہوئے معاملہ تو تور کے پچھا دیکھے اے قبولوں نے رو رو کے پچھے ماں پچھا کیوں دے دے ہو بی بی فرمندن ماں مروان جی میرا ساری زندگی دا مسافر ہے 9 رجب کو دنیا دے آئے 28 رجب میں مدینہ چھوڑے سجاد میں رج چایا نہیں تیریاں بہنہ رج کھڑایا نہیں جہاں واسطہ دے کہ ماما پتر منگ دیئے کربلا دے میدان چھو تو رو تے بھویں نہ رو او ماں رون دی ٹر گئی اللہ جولیاں آباد فرما جنہوں کو دیتے نہیں زندگیاں دراز فرما اور ممبر دے دعا منگ دا مالک اتنے تک کئی ماتمی عزادار کو موت نہ دے میں جتنے تک دیاں بہنہ نال رلا کے او جانا ونج دیکھن جتا دی ہاس 9 قدمتے بہن 70 قدم دے دیاں لے ضربہ مرندہ دی خنجاری چھت پہ دی آئی بہن سارت قرآن رکھے دی نمار میں رہی کو بچ گئے ظالماں حیاء کر اکبر تے عباس دے بعد چوکھا جیونس ونج دیکھو نگری ونج دیکھو بازار جتھا بہ ٹر دی رہی جہندے ہر موڑ دے آدھی رہی ہے مسلمانوں میں سچی ماں دی سچی تھی ہون دیو چاہ اگلے موڑ تے بلا دے سا پردے سلامت انہیں سید معافی دے سو جڑا برکہ نین نین دے پھر انتظار شاہ جی تواری ڈاڑی دی غربت دی قسم و دیوار تے متھا رکھڑے ہا متھا چاوے آ دیوار دا رنگ تبدیل ہوئے آ ماتمی ہو جڑا شام چ اجڑ کے ولی مدینے آ کے نانے دی قبر تے دھی جھنیے نبیاں دے سردار دی قبر ہلیے بڑھا ہوئے وینے تھک پئی تو تہا دینا میں بھیرا دی آدھ دی بھائی والا رو رو کیا دی بیٹھے تو ہی سچا تھا نبیاں دا سردار نانا نانا زمانے دا دستور ہے جواناں دے بدلے جوان لیندن اے کر چھوڑے نانا پیو دے بدلے پتر لیندن بیراواں دے بدلے بیرا لیندن علی دی دی رو رو کیا دی بیٹھے تیری قسم میں کائنات دی پہلی دی جڑی توارے بدلے بدلے دیا نانا تیری امت سارے قانون بدل چھوڑن نانا بیراواں دے بعد انہاں میں کو مارا بہوئے سوانی نصیبوں نانا عباس دے ہاتھ کٹ کے مارے نے میرے ہاتھ بن کے مرے دے رہے نانا سوال برکے دا کریں دیا جواب وچ پتھر مرے دیا
روندیاں کھنال مانگ چا دعا شالا جلدی آوے ساداب دے ویڑے وس پوین مانگ دعا شالا ہوندیاں رسیاں کھل پوین جڑی ہونی آتی بھئی بابا میرے کان نکھ دن بابا تیرا قاتل شام تائیں مرندہ رہے ہوندے ہاتھی چک لوہے دی مندری آئی میری سجی آکھتے آلگ دی بابا میں کو نظر کچھ نہیں آندہ صلی اللہ محمد امال محمد صلوات سارے صحبان بابا ذکر پاک دی قبولیت واسطے آواز بلند صلوات پڑھو بارہویں بادشاہ دی سیت و سلامتی واسطے صلوات سارے صحبان بآواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی پھر بھی بآواز بلند نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت جمی دشمنان تلانت جناب سید آد قاتلان تلانت صلوات سارے صحبان بآواز بلند پڑھو وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے دعا فرسو میں کہ وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے جو کاری بے ضمیرے تے نمازی بے حیا نکلے علی دا بغض پلدا ہا جڑا ارمان لوگاں وچ وہی بغض پھٹیا تے نتیجے کربلا نکلے صلوات سارے صحبان بآواز اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی عجزت فی بیانہ اوہام الواصفین صلوات الصلاۃ والسلام علی النبی امی الہادی المہدی کوکب دری احمد المکی ومحمد المدنی صلو علیہ وسلم تسلیما صلوات نتی حق العباس نے لہندیاں واری تے شبیر کو وچ صحرا دے آدھا ود مولا میں کو موت پڑھی دی آئیو فکر نہیں نو کرا دعا منگی کر شلکائیں دے مان مکن جوانیوں نے ہر گھاری چک جوانی ہو جیوں دے جاندے تے پورے گھر دی دی جاندے دکھ میں شروع کی تھی کھڑائیں دی آس تے ٹر پئیے جے کو ویڑے ٹرن دی لانی آندی آدھا پیان دیتی حق العباس نے لاندی ہماری تے شبیر کو ویچ سہرا دے سیدہ دائیں وداؤ کھا لانا ویچ مقتل دے دوہے بالو کلام نہ کرا میں بسم اللہ کرا وداؤ کھا لانا آئیو گھوڑے تم روحے بالو کلم کرا کے اکبر دے بابے دے پاس لے کے رو رو کیا دو دے میں کو موت اپنی دی آئیو فکر نہیں کھان دے فکر جوان دی مادہ آئیو 9 لاکھ فوج چھے ہون کیا بنسی
جوانیوں نے شالا ترٹن نمان بھیراواں دے نا مکے بھینا ہوندی آسے نا دیکھنی پوے بھینا کوں بے کفن بھیرا دی بھین غریب دا کیا بچ گئی جیندہ لہے گئی ویر اباؤ سے لتا جس دم غالی آئیو زین او تو تھیا بی بی کو احساس جوانہ دی زندگیوں نے اکبر لتا ہے سامنے مولا اجازت سیدہ دے غازی تو جرنائل قاسم لتھیا دے اجازت سیدہ دے تو جرنائل جوانہ دی زندگیوں لے جڑا بار بار کس تو جرنائل حسین دے قدمہ تے ہاتھ رکھ کے رو رو کیا دا کھڑا ہے او کہڑی فوجی جیندہ مہ جرنائل یا کھے غازی نیر وہاں کے حیران ہمیں کیویں چپ بیٹھائے وہ اکبر جائے پتار کو آکے جڑے مات میں بیٹھ رو رو کیا دے وطن تو ٹر دیا اماں یا کیا روزے تے ہاتھ رکھوا کے لٹے خوینا برکھا میڈی آلی حدا وہ تیری زندگی دے مچھیا جوانی نصیب ہونے شالی غم دے سبا کوئی غم نہ دیکھو کوئی زیادہ نہیں ایک سطر مصیبت دی سیدہ دے گڑے ممبر تاریخ پڑھ کربلا دی تاریخ وحد جوان جناب عباس جن سب تو زیادہ موت دی اجازت منگی چھاری نصیب ہوئی سیدہ دا ایران دے عراق دی جنگ دے دوران ایک عراقی عورت دی میرے شوہر دے ہاتھ کٹی کن اس سطر دی تو سمجھ آگئی تب مسلح تروسے مفلوج حالت جو کرسی تے بہ گئے آدھی بڑے دکھ آئین بڑیاں تکلیف آئین برداشت کرندہ رہے آدھی ایک نمار میں ڈٹھے کرسی تو منہ دے باہر جھڑے دوڑ کے گئی ہیں انج روندہ حاجی میں چھوٹے بچے روندن شور دے بس دیکھ کے آدھی بڑے دکھ آئین بڑیاں تکلیف آئین مگر اس انداز تو اگے کدیں نہ رونا آج اس انداز اس رنگ رومن دی وجہ جڑے غازی دے نوکر بیٹھے ہو بیوی دے پاس دیکھ کے میں کو تا پتہ ہی آج لگے جو جیندے ہاتھ نہ ہوئن تے منہ دے باہر جھانتا پہ ادھے روندہ تا تو وہاں میں تا کرسی تو جھنا اللہ جانے ہوندے نال کے گزری ہو سی جڑا گھوڑے تو لتے اور سارے مذہب دے گریٹر منکشم کاشی اس سطر لکھی روز عاشور کائنات دی ہدایت جناب عباس دی پناہ چھائی اس طرح لکھ کے آدھے میں پریشان ہو گئی اپنے آپ کو آدھے کاشی بہت بڑا مقام ہے حضرت عباس دا مگر کائنات دی ہدایت ہوندی ہے امام دی پناہ چھائی آدھے پریشانی دے عالم اچھ میں کو نیندر آ گئی جڑے توجہ کی دی بیٹھو عالم خواب جڑٹھم کربلا دا غریب زخموں دے وچ زخم ہے فرمیدن کاشی سطر مکمل کیوں نہیں کی تھی مولا میں تو اس واسطے نہیں کی تھی غریب آدھا لکھ میں حسین پیا تھا یہ روز عاشور صرف کائنات عباس دی پناہ چ نہیں اکبر دا بابا آدھا لکھ میں حسین و غازی دی پناہ چ جتنے تائیں میرا عباس زین تے رہ گئے میں کو کہیں کچھ نہیں لکھا صدقیتیاں دے پردے ہونے جتنے تک میرا عباس جیندہ ہاں میں کو کہیں کچھ نہیں آکھا عباس دے بعد میں کو ہر کہیں مار رہے کئی دفعہ ہے پہلے جتنی دفعہ اندر ہے کلا جڑے چھوٹیاں دیاں لے بیٹھو جڑا آخری دفعہ ہے معصومہ نال ہے کو وکر رشتہ ہی پیو تے دیدہ معصومہ کو نال لٹھا ہو حسین تو کرسی چھٹ گئی
دی گوان اللہ عباس دی ڈاڑی چم کے فرمائن غازی بہن وڈی سفارش گن ہے عباس اللہ دی کائنات کوئی شریف دیاں کو خالی نہیں ولیندہ غازی اجے یاد خیمے ول دے مولا ساری زندگی چپ کی تیم برا دی سونی ڈاڑی چم کے فرمائن بول تیریاں سنن واسطے میں حسین سکدہ بنا آدھے مولا 40 ہجری 19 رمضان کوفے دی مسجد صبح دا ٹائم میرے امیر بابے کو ضرب لگی میں تلوار چاہی تسا کا چپ میں چپ رہ گیا مولا 28 سفر میرے سردار دے جنازے تیر لگے آدھریاں ہوں دی قبر سامنے ہے جڑی زخمی ہتھا نال میرے چولے بڑھا کر رکھ گئی ہے تسا کا چپ میں چپ رہ گیا مولا 28 رجب روندیاں نانے دا روزہ چھوڑائی وطن دے بہ کے بے وطن دی غربت رونا لے مولا آدھریاں انج نٹو رہی میں تک کہیں دی ریایا نٹو دی بادشاہ میں کو 3 گھوڑے 3 تلواراں 1 مسلم 1 حنفیہ 1 چکر کوفے تے شام دلا منے میں انہاں دی نسلاں تو پوچھدا کام تری بہن دے برکے دنا چھڑے صدقے دیاں دے پردے بولے ایویں ہاتھ بن دے میں بسم اللہ کرا بڑی روحانیت مجلس تسا کہ چپ میں چپ رہ گیا مولا ہائی تا میرے بابے دی آمد دی جا حاج تو آگو نے پڑھا دیتا اے مولا عباس جہاں برا نالو وے آلیا جہاں بہن ہوئے محمل چہور دی اتنی جرت جو واگن پاوے ہاتھ تو سکھ چپ میں چپ رہ گیا اگلی 70 پردے دے اندر ماما بہن واسطے مولا عید دی رات ہر کوئی خوشی منے دا رہے میرے حصے دی بہن دے بڑے جیاں ساری رات مٹی تے روندیاں رہی آدھریاں دے چا اجازت تو سکھ چپ میں چپ رہ گیا اے مولا ملک دی ہوئی جاگیر چو خیمے پٹائے نے پانی بند کی طرح اکبر دا بابا ہون میرے کول معصومہ تے اصغر دی پیاس برداشت نہیں تھی دی میرا دی سونی ڈاڑے چم کے فرمندن عباس تیری زمانت کی دی آئی میری بہن تے کوئی اجازت ہی میری بہن نے سی اپنے آپ کو دے کیویں ونجا ان کو کیویں آکھا میں کو موت دٹور جڑی میرے آسرے تے وطن اٹھو رہی ہے صدقے دیاں دے پردے انہیں اچھا غازی لگا ونجنا مدینہ انہاں دے دروازے دیاں دے این سوال ہی پڑھ دے این آیت تطہیر میں آیت پڑھساں سخی پیو دی دیئے سمجھ ویسی کوئی منگنا لایا کھڑے دروازے تے آیا کھڑے امام دے پیچ گا لچھن اکھا نہیں سامن دے بدلن عباس بڑھائی بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ وَلِيُذْهِبَانْكُمْ رِجْسًا أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا جڑے بہناں دے بیرا بیٹھے ہو بھائی مومن جی میں بسم اللہ کرا قاسم تے اکبر دی موت دی مکی بیٹھی آئی عباس دی آواز سن کے جوانی ہوئی تلیاں ٹیک کے اکھی اٹھی اما لگدا ہی میں دروازے تے میڈا مان کھڑا روند بی بی آدھے غازی کو آگ بھائن بھئی آدھی آئی تو نہ رو میرے عباس کو آگ جرنائل نہیں روندے دائی دروازے تے یہ غازی نو کھڑا بھائن سلیں دی اما تم موقع دی گواہ میرے ماں نال وعدہ ہے جڑا ہون تک نہیں رونا جڑا غازی اکھمان حال وعدہ ہے پاسے نال وعدہ ہے غازی تیری ماں دی مائے زامن عباس میریاں دھیاں سکھدیاں ودیاں نہیں 28 سال ہو گئے منہ دکھائی بانج تیرے بعد انہاں شام ہنجنا ہے تیرے بعد انہاں تیرے قاتلانہ سفر کرنا ہے عباس اندر آئے بی بی آدھے عباس ہونڈ سا کے منگن آیا ہے آدھے بی بی ماں دی اجازت بی بی آدھے عباس تو علی دا پتر ہے میں بھی علی بادشاہ دی تھیاں کائنات جس کو بھائن دکھا جڑے پھر آدھے منہ جو لفظ موت چھوڑ کے چپ کر وجے جنہ ماتم کرنا ہے بی بی آدھے عباس میرا حوصلہ نٹھائی ہون ترائے گلان دا جواب نے پچھے لگا وجہ دے بی بی پچھا بی بی آدھی عباس پہلی گالے رسائے مقام کہڑا ہے جتا میں آئی کھڑی آدھے بی بی کربلا سلے لے تو نبی رونے ٹور کھائے بی بی آدھی او نبی آئے میں علی دی دیا صدقے نو کرو میں بسم اللہ کرو غازی فوجاں کتنی ہیں آدھے 9 لاکھ کیوں ہیں بی بی تیری چادر لٹان جڑا ہون تک نہیں رنا جڑے ویلے چادر دا نام برا دے گالج میں بھاگیا دے سونا موقع نٹھائی
آدھے 9 لاکھ دی بھیڑ جاب ٹورا وینا ہے بہن کو کلا چھوڑی وینا ہے آدھے ٹور واجوا میری نبھو بحثی صدقے نو کرا دیاں دے پردے ہم نے بی بی آدھے باس تھوڑی دیر صبر کر ماں دو ڈٹھا سما ساری زندگی آدھی رہی عورت نہ تکھا ٹوڑے نہ اچھا بولے جلی دیو کہ حکم لینیا تکھا ٹوڑ دی وانیا اچھا بولیں دی وانیا ہر بی بی کو وانیا جنالی دی نو جنہ دیکھنے میں دیکھائے میں ہو تیرا پتھر دا جگر نہیں پردہ دار بھاج پائل چھوٹے چھوٹے بچے بھاج پائل خالی جام کے جا کے متغازی پانی گھلایا ہوئے بھائی مومن 14 بی بیاں درمیان چلی دی تے عباس ایک دفعہ غازی دے دی آئی کئی بار بی بیاں دے دی آئی بی بیاں دی عباس ہون نسا کے منگڑ آیا ہے آدھے بی بی ماں دی جازد رو رو کے آدھی کھڑی ہے تیری آس تینان کے آیا شہر وچوں گھن آئیاں پردہ دار انہوں قوم رزیل ماتم کیوں نہیں کرے نہ کھرا انہوں قوم رزیل کثیر ہے انہوں یسرب دے سردار نوکرا آخری وین بی بی آدھے عباس گھوڑا منگا میں نو چڑھ کے دکھا میں بھی آکسا میرے پھرا گھوڑیاں تے سونے لگ دے آئے جڑ غازی تے نوکر بیٹھے ہوا پاس گھوڑا منگائے کہیں ویلے سجدے دائے کہیں ویلے کھبے دے دائے بی بی آدھے کہیں دو دے دائے فوج مک گئی چڑھا قاسم دی ماں چڑھا ویڑائی غازی گھوڑے تے سوار ہوئے جڑے لاہور علی سین دے نوکر بیٹھے ہو جوانی نصیب ہولے عباس پچھائے میں نو بھائن نظر نہیں آندی بزرگان دے درجات بلند ہوئے بی بی آجن اپنے خیمے گئی عباس گھوڑا موڑا ہے حالت کڑی ہے کہیں ویلے کہیں چوب دے متھا کہیں ویلے کہیں چوب دے متھا جڑے ماتمی بیٹھے ہو غازی آدھے میرے ٹور ونجان تیرمانی ہے بی بی آدھی عباس تائیں جے لکھا براؤ ہلا حسین تو قربان کر چھوڑا غازی آدھے واد رون دی کیوں ہے جڑے بہنہ دے برا بیٹھے ہو بی بی آدھے عباس منگا دے سے آدھے مانگ بی بی آدھے یو کچھ منگ دیا اور جدہ میدان ونجے حسین